تسی جی اینج نہیں کرنی گل میں آکھا ذلیلو جدو فاروق اعظم ممبر تے کھڑ کے فرمایا جی عمر ٹیڑا ہو جائے تے پھر جی عمر ٹیڑا ہو جائے تے پھر ایک دیہاتی کھڑا ہو گیا انہیں کیا قومناکا اسی سدیاں کر دیاں گے کہتے نا بحد سیوف اپنی تلواراں دی تیزی نہ یعنی گردن تیری کٹ کے رکھ دیاں گے تو سیدھا کیوں نہیں ہوئے گا تے حضرت عمر نے نہیں فرمایا تو جاندا ہے تو کدے سامنے گل کی تھی میں 36 لاکھ مربع میل دا حکمران ہاں میریاں اے شاناں اور ذلیلو جدو فاروق اعظم نے اے فرمایا نا کہ کون میں ٹیڑا ہو جاواں پھر تے اگو دیہاتی نے کہا سی تو انو تلواراں نہ سیدھیاں کر دیاں گے تے فاروق اعظم نے نہیں کہنا نو ہتھکڑی لا دیو مولانا غفران محمود سیالوی نو گرفتار کر لو مولی خادم تے جناب فور شیڈول لا دیو علامہ صابری تے لا دیو انہاں تے لا دیو انہاں تے لا دیو اے مولوی بڑیاں گلاں کرنا حضرت عمر نے کیا گل کی تھی فرمایا الحمدللہ الذی جعل فی امت محمد ان زغت یقومونی یا اللہ تیرا شکر ہے تو اپنے حبیب دی امت وچ ایو جے جنے پیدا کیتے جو عمر بھی ٹیڑا ہو جائے تے انہوں سیدھیاں کر دین گے اور تسی کیڑے باغ دی مولی ہوئے اسی کوئی پیو واسطے اسی کوئی اپنے واسطے گلاں کرنے جے بزرگ ساڈے ایتھے گل کردے نا حسن عبدال بھائی انسان دے پتر بنو پاناما لیکس نہ بنو تے ہن پاناما لیکس دا نام لینا بھی جرم ہے تے نہ بن دے پاناما لیکس مسلمانہ دی عورتاں نچا کے تے تسی کیڑے اسلام دی خدمت کر رہے ہو تسی الصلوۃ والسلام علیہ یا رسول اللہ دے بورڈ بھی اتروا رہے ہو او کیڑا ذلیل دا پتر ہے مرزائی سپہ سالار او کیڑا جناب او موٹر وے دا کی نام ہے اس دا جڑا بڑا ہوندا ہے آئی جی کیڑا ذلیل دا پتر ہے آئی جی جس نے جناب الصلوۃ والسلام علیہ یا رسول اللہ دے بورڈ اتروا دیتے اپنے بارے تسی اتنے حساس ہو نہ تسی مسجد ویکھ دیو نہ داڑھی ویکھ دیو اور نہ جناب تانوں کوئی دین دا غیرت ہے تے رسول اللہ دے نام دے بورڈ اترے ہن میں اگلی گل کرن لگا تسی ڈرتے نہیں گئے میں ڈرن والے بندے کو آندا ہی کوئی نہیں ہاں جی ڈرن والے بندے تانوں بھی کیا ہونا نے بھائی سیدھیاں سیدھیاں اسلام دیاں گلاں کر ہاں جی پولیس والے ہن سانوں دسنا ہے بھائی اسلام کیڑا بیان کرنا ہے ہن تھانے دار سانوں یہ مت لانی کہ جناب تسی ایویں 20 سال 35 سال پڑھتے رہو تسی تھانے دا تھانے چاہندے 2 دن ساڈے کول تعلیم لیندے کہ تانوں پتہ لگدا ہے اسلام امن کا درس دیتا ہے اسی ذرا بھائی حضرت پڑھ دیا آن ابی ہریرہ ہاں جی کلمتان حبیبتان وہ پڑھ دیا ساری زندگی گزار دیتی سانو تو کوئی نہ الحمدللہ کہ والناس تک امن دی گل نظر آئی سانو تو اے ہی نظر آیا یا ایھا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم اسلام امن کا درس دیتا ہے سانو انہوں نے جناب 50,000 روپے تنخواہ حلال کرنی میں آکھا تو 50,000 دی خاطر تو ہی تو آخر حلال کرنی ایسا نہیں کرنی تو جل ہے اسا تنخواہ حلال نہیں کرنی اسی بھی تو لیندے ہیں نا تنخواہ تو 50,000 دی خاطر تو اتنا جناب اپنی بڑے افسران دا جناب تو اتنا نیک و کار ہے کہ تو حضرت صاحب کو آ گیا انہاں دی زندگی تھے گزر گئی کتنے سال ہو گئے 30 سال ہو گئے ہاں جی 32 سال ہو گئے ہن انہاں نو آ کے شاہ جی ساری زندگی قرآن و حدیث پڑھایا جے میں کوئی غلط بات کراں تو انہاں نو تو کسی دا ڈر کوئی نہیں اے تے کربلا والے اے بھی میں اس ممبر تے ٹوک سکتے ہیں حضرت صاحب میرے کو وڈن ویسے میری داڑھی چٹی پیر صاحب میرے نال وڈن ویسے میری داڑھی چٹی ہو گئی ہاں جی اے سارے میں کہہ سکتے ہیں مولانا صاحب کو ہوش نال گل کرو اے دین ہے جڑا تو بیان کرنا جدو اے میں نہیں ٹوک دے اے میں کہندے ہیں کرو بیان حضور دی عزت ہوتے اسی تیرے نال کھڑے ہاں کوئی گل کر کے تے ویکھے تے اسی جلیلہ انہاں دی گلاں مرنیاں یا تیریاں مرنیاں دس گانو شریعت روکے تو رک جاواں گے باقی تو آڑی گل رہ گئی ساڈا بابا تو پھانسی دے پھندا ویکھ دے وی نہ تو پڑھدا چلا گیا ساڈا بابا تو پھانسی دا پھندا لگیا ہویا تے انگریزاں راتی شاہ جی دے جسم تے استری پھیر دیتی تے استری وینج پھیری جدوں چکدے سن تے نال جسم دا سارا حصہ بھی چلا جا رہے سی سارا جسم آپ دا استری نال انہاں پھیر کے پھر نمک تے مرچاں بھر دتیاں انہاں کہا بابا راتی مر جائے گا لیکن بابا مردہ کیویں جدو بابا جی نمک مرچا بس اتنا ہی ہوندا ہے کہ اسلام اتنا ہی امتحان لیندا ہے جدو مرچا نمک بھر دیتے تو میرے آقا تشریف لے آئے فرمایا مولانا پریشان تے نہیں عرض کی تھی پہلے ایسی ہن نہیں دل زیش کیوں توانا می شود خاک ہم دوش سریا می شود اقبال کہتا انسان دلیر ہی اس ویلے ہوندا جس ویلے سینے محبت رسول ہوئے یہ نغمہ فصل گل و لالا کا نہیں پابند کیوں جی
ہاں یہ لا الہ الا اللہ محمد رسول اللہ یہ پابند ہے کسی ٹائم کا کسی حکمران کا حالات کا. اقبال کہنا نا یہ نغمہ فصل گل و لالا کا نہیں پابند بہار ہو کے خزاں الا اللہ محمد الرسول اللہ. اگرچہ بت ہے جماعت کی آستینوں میں. شاہ جی ویسے بڑی سیٹ آندا اقبال دا شعر. کہتے ہیں تجھے ڈی چوک کی لڑ گئے